آدم علیہ السلام پتر نو فرماؤندے نے کلما ذکرت اللہ فاذکر الی جنبہ اسم محمد خالی اللہ اللہ نہ کرنا صرف توحید دیاں گلاں نہ کرنا صرف اللہ اللہ نہ کرنا عرض کرتے نے ابا جان اللہ اللہ کرنا بڑی اعلیٰ شے ہوندی ہے اور کی کرنا ہے آدم علیہ السلام نے فرمایا جدوں بھی اللہ دا نام لینا نال یار دا نام ضرور لینا پتر عرض کردا ہے سونیا ایک تو آئے دوجا میں آیا میں محمد نا دی ہستی نہ ویکھیے نہ اجے کائنات وچ سنیے میں جنوں جان دے نہیں اوندا ذکر کیوں کرنا ہے تے آدم علیہ السلام نے فرمایا او سجنا تو نو جاندا جتنی وجہ تو تیرے باپ دی توبہ قبول ہوئی اوہی آمینہ دا نال چین کوئی نہیں بتا یار دیاں شانہ کی نے عیسیٰ علیہ السلام حیران ہو کے پوچھتے نے ابا میں نہیں جاندا اس یار دا مقام کیے اجے یار آئے کوئی نہیں تسی آندے ہو محمد نو نہ بھول جانا تسی جان دے ہو ہستی کون ہے کہ آپ سرکار نے فرمایا رئیت اسمہ علی ساکل عرش وآنا بین الروح والجین آدم علیہ السلام نے فرمایا سونیا اے اودو دانا عرش تے چمکدا پیاوے میں مٹی تے پانی دے درمیان سونیا اگر رب محمد نہ بنے دا کائنات نہ بنے دا پتر عرضہ پیا کردہ ابا تسی حضور نو جان دے ہو تے آدم علیہ السلام نے فرمایا سونیا جدوں دا یار بنے آئے اس گل دا ترجمہ خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار او جام پور تو 70 کلومیٹر دور ضلع راجن پور چرہناڑا بابا کمال سنیا دا بابا جیڑا بھی ہو گئے کمال دا ہو گئے وہ بھاویں لاہور نہ ہوئے بھاویں دھاگدار ہوئے تو لٹیا سچا ہے تیرے مدلک مسلک چ بابا جی کوئی نہ ہویا تین کی بندہ بابیاں دی شان کیے تو کی جانے بابو سلطان کون ہو دے تو کی جانے بابا فرید کون ہو دے تو کی جانے داتا علی حجویری کون ہو دے 1883 تو پشاں تیری تاریخ ختم ہو گئی ہے لٹیا بندیاں دی تاریخ نہیں ہوگی آج دلو اسی تاریخ سنے لینا حضور تو لے کے خادم حسین رضوی کا ہر بندہ سچا تے سچا وکھاواں گے کسے وچ کوئی گاڑ باڑ نہیں ہوئے گی ساڈا بابا جیڑا بھی ہوئے گا حضور دا سچا غلام ہوئے ذرا ذوق نالا سبحان اللہ پتر پوچھتا ہے ابا تسی بھی محمد نو جان دے ہو تے آدم علیہ السلام نے جو گل کیتی ہے خواجہ غلام فرید فرماؤندا ہے آدم علیہ السلام پتر نو اے گل کردے ہون گے محمد محمد پکے دے گزر محمد محمد پکے دے گزر محمد محمد پکے دے گزر احد نال علامت ولی دے گزر احد نال علامت ولی دے گزر محمد محمد